الحمد لله رب العالمين والصلاة والسلام على بشير ونذير وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسه وأزواجه أمهاتهم. صدق الله مولانا العظيم. کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، غریباں دا دل بھی مسکرایا نہ ہوندا. او سانو تے ناصر گناہاں دی دھوپ ساڑ دیندی، جے سر تے محمد دی کملی دا سایہ نہ ہوندا. اے گال اج تائیں راز وچ ہے کہ کتنا لطف نماز وچ ہے. او حسین سجدے چ سر کٹایا، حسین اج بھی نماز وچ ہے. رہی بسدی بارش تیراں دی، میرے پیر آقا سبحان اللہ. او سارا تن تھی زخمی چوں رہا، شبیر آقا سبحان اللہ. ممتاز برادی لاش اتے ہمشیر آقا سبحان اللہ. او جدو وقت اخیر نماز پڑھی تقدیر آقا سبحان اللہ. او منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں. او جی کو لگایا ایسا جینے میں، جینا تو یاد رہا مرنے کو مسلمان بھول گیا. منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں. او جی کو لگایا ایسا جینے میں، جینا تو یاد رہا مرنے کو مسلمان بھول گیا. جے قسمت وچ پھر کوئی نہیں تے پند مدینے دا ڈھیر کوئی نہیں. او میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سونا صداوے تا دیر کوئی نہیں. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. بابا جے بلند الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ، وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. کونین جس دن آئے، او کونین جس دن آئے، حسنین دی مائیں. کونین
جس دے نائے حسنین دی او مائے جو رحمتاں دی چھائے حسنین دی او مائے جو رحمتاں دی چھائے حسنین دی او مائے. ایسا بڑا پیارا شعر. جدی گفتگو دے اندر تاثیر مصطفیٰ دی جدی گفتگو دے اندر تاثیر مصطفیٰ دی رونق علی دے گھر دی تصویر مصطفیٰ دی رونق علی دے گھر دی تصویر مصطفیٰ دی شوہر کل ایمائے حسنین دی مائے شوہر کل ایمائے حسنین دی مائے کونین جس دن آئے حسنین دی مائے جو رحمتاں دی چھائے حسنین دی مائے ہر ایک نشان پڑیا پلہ سیدہ دا ہر ایک نشان پڑیا پلہ سیدہ دا پردہ نشیوں نہ عورتاں دی واللہ ہر ایک نشان پڑیا ہے سیدہ دا پلہ پردہ نشیوں نہ عورتاں دی واللہ جو میرے کاروائیں حسنین دی مائے جو میرے کاروائیں حسنین دی مائے. اور اگلا شعر بڑا کمال ہے. شاعر فرماتا ہے اے دین ہے محمد حاجی صاحب اے دین ہے محمد او ایمان ہے محمد اے دین ہے محمد تے ایمان ہے محمد ہر جان دی میں سنیا او جان ہے محمد ہر جان دی میں سنیا او جان ہے محمد محمد دی جان ہے جیڑی حسنین دی مائے محمد دی جان ہے جیڑی حسنین دی مائے او کونین جس دن آئے حسنین دی مائے او کونین جس دن آئے حسنین دی مائے او رحمتاں دی چھائے حسنین دی مائے. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا تو بعد حضور شفیع یوم النشور تاجدار مدینہ سرور قلب و سینہ احمد مجتبی حامی بے قسام سرور لالا رخاں غریباں دے غم گسار بے سہاریاں دے سہارا یتیماں دے سہارا جانے کائنات بلکہ جانے جہانے کائنات حضور احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم آپ دی بارگاہ ناز دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد انتہائی واجب الاحترام واجب القدر بزرگوں دوستوں نوجوان ساتھیوں محبان اہل بیت دیوانگان اصحاب کبار عشاقان رسول
اللہ کریم دا بے پناہ احسان ہے جس ذات نے سانو اج دے جمعۃ المبارک دے اکٹھ دے وچ اکٹھے آمن دی توفیق بخشی۔ اللہ دی بارگاہ دے اندر دعا گو ہاں کہ اے پاک پروردگار اج دے جمعۃ المبارک دے اکٹھ دا صدقہ بیماراں نوں شفا عطا فرما، بے اولاداں نوں اولاد نرینہ عطا فرما، اور سانو سارے نوں رمضان شریف دا ادب و احترام کرن دی توفیق عطا فرما۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے غلاموں، اپنی گل دا آغاز ایک حدیث پاک تو کرنا ہاں۔ جدوں آنا میں کہ درود پاک پڑھو ادو چاہیے بھی ہر بندہ گج وج کے درود پاک پڑھے۔ نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں، اللہ دی ذات نے جدو عرش بنایا، دا فرمانے علی شان ہے، جدو اللہ نے عرش بنایا تے اللہ دی ذات نے 63,400 فرشتے اللہ نے انہوں نے تخلیق فرمایا۔ اللہ نے فرمایا بھی فرشتوں سارے جنے رل کے اس عرش نو چاہو، سارے جنے رل کے اس عرش نو چاہو۔ فرشتیاں نے چایا، زور لایا، نہ چمیا، اللہ پاک دی ذات نے اس سے تعداد نو دگنیا کر دیتا۔ پھر 63,400 فرشتے اللہ دی ذات نے تخلیق فرمائے۔ اللہ فرمایا بھی ہون چاہو، پھر چاہے تے پھر بھی نہ چمیا، پھر بھی نہ چمیا۔ آخر اللہ پاک دی ذات نے اس سے تعداد نو 10 گنا زیادہ کیتا۔ ذرا گھر جا کے دے لو یا جی کتنے بندے، اللہ نے 10 گنا زیادہ کیتا اس سے تعداد نو 63,400 دنوں 10 گنا زیادہ کر کے اللہ فرمایا بھائی ہون چاہو، پھر بھی چاہیا تے عرش پھر بھی نہیں چمیا، عرش پھر بھی نہیں چمیا۔ اللہ دی ذات نے فرمایا بھائی ہون تسی سارے سائڈ تے ہو جاؤ، 8 اللہ نے کڈ لے، 8 وچوں اللہ نے چون کے سائڈ تے کر لیا۔ اللہ فرمایا بھائی تسی چاہو، بھائی تسی چاہو۔ فرشتہ کہا یا اللہ کروڑا دی تعداد دے نال او چاہ نہیں سکے، اسی 8 کیویں چاہواں گے؟ پتہ چلیا بھی جڑے چنے ہون نا او باہر چاہ لیندے، تے جڑے چنے ہوئے نہ ہون انہاں کولوں باہر نہیں چاہندا۔ اللہ نے فرمایا بھائی انہاں نوں میں پہلے گر نہیں سی دسیا بھی کیویں چاہنا ہے، تانوں میں طریقہ دسنا تے فرش تسی چاہو چوں جاوے گا۔ یا اللہ کیویں چاہیے؟ فرمایا اچھا میں طریقہ دسنا، یا اللہ کیویں چاہنا ہے؟ فرمایا صلو علی الحبیب 5 مرات، فرمایا میرے یار دی ذات تے 5 واری درود تسی چا پڑھو تے فرج چوں جاوے گا۔ فرمایا 5 واری میرے محبوب دی ذات تے درود چا پڑھو تے عرش چوں جاوے گا۔ ادوں تو لا کے کائنات بنی نو 1000 سال ہو گئے، ادوں تو لا کے فرشتیاں نے اس عرش نو چایا ہویا تے حالے تک نہ تھکے نے تے نہ رکھیا نے، نہ تھکے نے تے نہ رکھیا نے۔ اور بابا تیرے تے میرے گناہ کیا اس عرش نالوں بھی وڈے نے؟ اگر فرشتیاں نے اوندا باہر چالیا تے مصطفیٰ دی ذات تے اگر درود پڑھیے تے حضور فرمایا کہ انہاں فرشتیاں نالوں بھی زیادہ باہر بھی ہویا تے میں چاہ لواں گا۔ علیہ السلام دے پیارے غلاموں، حضور دی ذات تے درود پاک بڑا دل لا کے پڑھنا چاہیے اور اس تصور دے وچ پڑھنا چاہیے کہ حضور ساڈا درود سنتے پے نے، اور کائنات دی واحد عبادت درود پاک ہے۔ حضور دی ذات نے ارشاد فرمایا کہ جدوں میرا کوئی امتی درود پڑھدا ہے، فرمایا اس ٹائم تے فرشتے میری بارگاہ او درود لے کے حاضر ہوندے نے، مینوں آندے نے یا رسول اللہ فلاں بن فلاں نے تواڈے تے درود پڑھیا ہے، سبحان اللہ، فلاں بن فلاں نے درود پڑھیا ہے۔ حضور فرماندے نے میں پھر اوندا سلام سننا وی ہاں تے اونوں جواب وی دینا ہاں۔ پریکٹیکلی لائف دے وچ آپا گل کر لینے دیوبندیاں دا مولوی اشرف علی تھانوی انہوں نے اپنی کتاب ملفوظات حکیم الامت دے وچ گل لکھی ہے کہ حضرت سید احمد کبیر رحمت اللہ تعالی علیہ آپ بڑے حضور دے عاشق سی، تے جدوں ہی کسی نے جانا نا حج یا عمرہ کرن واسطے سید احمد کبیر رحمت اللہ تعالی علیہ آپ نے اس بندے نو آکھنا جا کے مدینے میرا سلام آکھی، سبحان اللہ، سلام آکھ دینا سارے نے انہاں جا کے۔ تے ایک ٹائم ایسا آیا سید احمد کبیر آپ گئے اوتھے مدینہ شریف، جدوں اوتھے پہنچے نا تے حضور دے روزے دے نال منہ چلایا تے لا کے آندے نے سونا نبی اگے تا میں درود گلدا سا، آج میں آپ آیا کڑا آدھا ہاتھ کڈو میں بوسا دینا چاہوں۔ مولوی اشرف علی تھانوی نے لکھا ہے کہ نبی پاک علیہ السلام دا ہاتھ مبارک روزہ انور جو باہر نکلا تے حضور نے اپنے ید قدرت دے نال ان دے نال سلام لیا۔ نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں، حضور دی ذات تے درود اگر پڑھیا جاوے دل دے نال پڑھیا جاوے تے نبی پاک علیہ السلام دی ذات اوندا درود سن کے جواب دیندے نے، بلکہ ایک اور حدیث پاک اس تو بھی زیادہ ذوق والی، نبی رحمت علیہ السلام دی ذات نے ارشاد فرمایا کہ جدوں کوئی بندہ میری ذات تے ایک واری درود پڑھدا ہے نا، سبحان اللہ، ایک واری درود پڑھدا ہے
اللہ اون دے نال ایک فرشتہ پیدا کردا ہے، ایک فرشتہ پیدا کردا ہے، پھر او فرشتہ اون دی لمبائی اتنی ہے، چوڑائی اتنی ہے کہ ایک پار مشرق دے وچ تے دوسرا مغرب دے وچ، ایک واری درود پاک پڑھن نال ایڈا وڈا فرشتہ، حضور فرمایا او فرشتہ اللہ بنادا ہے، پھر او فرشتہ اللہ دی رحمت دے سمندر دے وچ غوطہ لیندا ہے، سبحان اللہ، جدوں فرشتہ غوطہ لیندا ہے نا تے پھر او فرشتہ باہر نکل کے آدے پار چھنڈدا ہے، سبحان اللہ، جتنے قطرے پانی دے ڈگدے نے حضور فرمایا اتنے فرشتے اللہ ہر ایک قطرے چوں ایک فرشتہ بناوندا ہے، سبحان اللہ، حضور فرمایا اتنے فرشتے بن جاندے نے، یا رسول اللہ کردے کی نے؟ فرمایا قیامت تک اس بندے واسطے بخشش دی دعا کردے رہی، لا تعداد فرشتے ایک باری حضور دی ذات تے درود پڑھن نال لا تعداد فرشتے بندے واسطے بخشش دی دعا کردے نے۔ نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں سوکھا طریقہ حضور دی ذات نو مناون دا۔ آؤ میں اپنے موضوع دی طرف آنا ہاں۔ اس جمعے دا موضوع ہے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، آپ دی شان، سبحان اللہ۔ تے دسنا اے ہے اج دے جمعے دے وچ میں بھی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ کائنات دی کیڑی بی بی ہے، سبحان اللہ، کائنات جنی شان کسے ہور نو بھی ملی ہے یا نہیں، سبحان اللہ۔ آؤ اللہ دا قرآن ارشاد فرماندا ہے وما نقموا الا، اللہ دا قرآن ارشاد فرماندا ہے وما نقموا الا ان اغناهم اللہ والرسول، اللہ دا ذات ارشاد فرماندی اللہ دی ذات کہ میرے مال نے اور میرے رسول دے مال نے لوگاں نو غنی کر دیتا، سبحان اللہ فرماتا ہے میرے مال نے تے میرے رسول دے مال نے لوگاں نو غنی کر دیتا۔ نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں پتہ چلیا کہ کائنات دے وچ غنی کرن والیاں صرف دو ہستیاں نے، سبحان اللہ، کتنیاں؟ صرف دو ہستیاں، ایک اللہ دی ذات تے دوسری رسول اللہ دی ذات، کائنات دے وچ غنی کرن والی، تے جن نو پوری کائنات نو جیڑا غنی کرے او آپ جن دے مال دے نال امیر ہویا ہے اون نو خدیجہ الکبریٰ آندے، سبحان اللہ، او آپ جن دے مال دے نال امیر ہویا اون نو خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے۔ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کولے بڑا مال و دولت سی، حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ، اور حضور دی ذات ارشاد بھی فرماندے نے، سرکار فرماندے نے کہ جتنا خدیجہ دے مال نے میں محمد نو فائدہ دیتا ہے کسے دے مال نے فائدہ نہیں دیتا، سبحان اللہ۔ نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نال نکاح ہویا، اس تو پہلے حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان ویکھو، جبرائیل امین اللہ دا قرآن سورہ مریم جدوں حضرت مریم سلام اللہ علیہ آپ ایک چشمے تے گئیاں غسل کرن واسطے، اس وقت تے چشمیاں تے جا کے غسل کر دی سی، دنیا کھلا ماحول ہوندا سی، حضرت مریم سلام اللہ علیہ آپ چشمے تے گئیاں غسل کرن واسطے، جدوں اس چشمے تے پہنچیاں نا تے آپ نے اوتھے ویکھیا اوتھے جبریل آیا کڑا بشر بن کے، سبحان اللہ، جنہیں سمجھ آئی ہو بولے، سبحان اللہ، جبریل آیا کڑا بشر بن کے اس کنویں دے اوتے، حضرت مریم سلام اللہ علیہ آپ نے فرمایا اے اللہ دے بندیا اگر ہیں تو متقی تے میں تیرے کولو ایمان منگنی ہاں، سبحان اللہ، اگر ہیں تو متقی تے میں تیرے کولو ایمان منگنی ہاں، مینوں اپنے پردے دے وچ لکول ہے۔ حضرت مریم سلام اللہ علیہ نے حضرت جبرائیل امین نو پہچانیا نہیں، نبی پاک علیہ السلام نور بھی نے تے بشر بھی نے، سبحان اللہ، حضور دی ذات نور بھی نے تے بشر بھی نے۔ نبی پاک علیہ السلام دی ذات اگر نوری لباس دے وچ ہون تے کسے نو سمجھ نہیں آ سکدی، لیکن نبی پاک علیہ السلام نو بشر ہون دے ناطے نال جن نے سارے تو پہلے تصدیق کی تھی ان ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ نے، حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ نے سارے تو پہلے حضور دی تصدیق کی تھی، بلکہ آپ دی ایک نکرانی سی جن دا نام روایات دے وچ مختلف نام آندے نے، نام آپ دی لونڈی دا ذہن دے وچوں نکلا کھڑا ہے حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، آپ دی او لونڈی آپ نے انہوں فرمایا، آپ نے فرمایا بھائی میں اے گل تصدیق کیتی کھڑی ہاں کہ اے جڑا نبی ہے نا اے وہی ہے جن دے نال میری شادی ہونی ہے، سبحان اللہ، حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا ان دے نال میری شادی ہوے گی۔ اس تو بعد حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ دی شان ہے کہ حضرت مریم سلام اللہ علیہ آپ اگر مسجد دے وچ بیٹھیاں ہون تے آپ دے کولے اے سارے دا ایمان ہے بھئی اللہ دی ذات نے رزق گلیا، حضرت مریم سلام اللہ علیہ آپ بیٹھیاں سی، آپ دے کولے آیا ایک اللہ دا بندہ انہیں آ کے پوچھا
کہ اے مریم رزق کتوں لے آئے؟ حضرت مریم سلام اللہ علیہ نے فرمایا اے میرے اللہ نے گلیا ہے، اے میرے اللہ نے گلیا ہے۔ حضرت مریم سلام اللہ علیہ واسطے رزق آوے جنت دے وچوں، پھر اللہ پاک دی ذات نے کائنات واسطے اصول رکھیا ہے۔ اللہ دی ذات ارشاد فرماندی ہر بندے واسطے، نبیاں نو اللہ نے فرمایا کہ تسی طیب رزق کھاؤ، جیڑا پاک رزق ہوے او کھاؤ، طیب ہوے طاہر ہوے او کھاؤ۔ عام بندے واسطے حکم ہے کہ حلال کھاوے، عام بندے واسطے کی حکم ہے؟ حلال رزق کھاوے۔ اور اللہ دے ولیاں واسطے حکم ہے کہ وہ طاہر رزق کھاون۔ طاہر دا معنی جندے وچ کوئی کسی امر دی کوئی ملاوٹ نہ ہوے۔ اور انبیاء واسطے حکم ہے کہ وہ طیب کھاون، انبیاء واسطے حکم ہے وہ طیب رزق کھاون۔ اگر انبیاء طیب کھاون تے تیرا تے میرا نبی تے سارے نبیاں تو اعلیٰ ہے، انہاں واسطے اس میں اعلیٰ دا سیگا آوے گا اطیب۔ حضور علیہ السلام دی ذات انہاں نبیاں نالوں بھی اعلیٰ درجے دا کھاون رزق۔ نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں ہن گل تے غور کریا جے، نبی پاک حضرت مریم سلام اللہ علیہ واسطے رزق آوے جنت دے وچوں، جنت دا رزق پاک، لیکن تیرے تے میرے نبی واسطے رزق جنت وچوں نہیں آیا۔ میں دسنا رزق کتھوں آیا ہے۔ حضرت سیدنا ابو طالب رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی دے باپ 25 سال حضور نے حضرت ابو طالب دے ویڑے چ روٹی کھادی تے 25 سال سرکار نے حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے ویڑے چ روٹی کھادی ہے۔ نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں ایتھے ایک گل بابا فرید رحمت اللہ تعالیٰ علیہ دی کر لئی ہے سمجھاون واسطے۔ بابا فرید رحمت اللہ تعالیٰ علیہ آپ دلی دے وچ گئے تے دلی چ جا کے آپ نے چلا کیتا تے آپ دے پیر صاحب نے فرمایا پتر 3 دناں دا روزہ رکھ، پتر 3 دناں دا روزہ رکھ۔ حضرت بابا فرید نے 3 دناں دا روزہ رکھیا۔ 3 دناں تو بعد افطاری دا ٹائم ہویا تے ایک بندہ روٹی لے کے آ گیا، انہیں لے کے کیا حضور تہاڈا روزہ ہے؟ فرمایا جی ہاں میرا روزہ ہے۔ آکے جی روزہ افطار کرنا جے؟ فرمایا ہاں کرنا ہے۔ آکے حضور پھر روٹی لے لو۔ آپ نے روٹی لئی تے روٹی دا لقمہ ایک پایا، ہالے روٹی کھاندے ہی پے نے تے اوویں ہی آپ نو الٹی آ گئی۔ اوویں ہی آپ نو جس ٹائم الٹی آئی نا تے اتنے نو آپ دے پیرو مرشد آ گئے۔ جدو آپ دے پیر صاحب آئے آپ نے فرمایا بابا فرید بیٹا کی گل ہے؟ آکے حضور تسی فرمایا 3 دناں دا روزہ رکھ، میں 3 دناں دا روزہ رکھیا ہے، اج افطاری کیتی تے اوویں الٹی آ گئی ہے، افطاری کیتی تے اوویں الٹی آ گئی ہے۔ حضرت بابا فرید رحمت اللہ تعالی علیہ دے پیر نے فرمایا، آپ نے فرمایا فرید مبارک ہوئی، اچھی بول پا پچھلے بول، فرمایا فرید مبارک ہوئی۔ آکے حضور مبارک کے رشاہ دی؟ فرمایا فرید ایک شرابی دا کھانا سی، اللہ کو گوارا نہیں ہویا کہ فرید شرابی دا کھانا کھاوے، اللہ کو گوارا نہیں ہویا فرید شرابی دا کھانا کھاوے۔ اسے ٹائم الٹی آ گئی ہے۔ دسیا جی ہن سینے تے ہاتھ رکھ کے کئی او بدبخت ہیں جڑے آندے نے حضرت ابو طالب نے کلمہ نہیں پڑھیا۔ میں آکھیا ملا اگر فرید دے پیٹ دے وچ شرابی دی روٹی چلی جاوے تے اللہ گوارا نہیں کردا، توبہ نعوذ باللہ اگر حضرت عبد المطلب کافر سی تے پھر سرکار نے 25 سال روٹی کھادی، خدا نو کیوں نہیں غیرت آئی؟ حضور نے 25 سال ابو طالب دے ویڑے چ روٹی کھادی ہے۔ پتہ چلیا کہ جنت دا رزق بھی پیچھے ہے، ابو طالب دے ویڑے دا جنت نالو اعلیٰ رزق ہے۔ پتہ چلیا کہ جنت دے رزق نالو بھی ابو طالب دے ویڑے دا رزق جنت نالو بھی اعلیٰ ہے۔ نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں اگے چلو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے غلاموں حضور علیہ السلام دی ذات جدوں معراج دی رات پھر دنیا دی ہے کہ نبی پاک علیہ السلام دے چاچے حضرت ابو طالب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کلمہ نہیں پڑھیا۔ اگر اے موضوع ہوندا میرا تے پھر میں انشاءاللہ قرآن دے وچوں 18 آیتاں پڑھ کے دسدا بھئی حضرت ابو طالب کون نے، لیکن 1-2 آیتاں صرف دسنا حضرت ابو طالب رضی اللہ تعالیٰ عنہ دی شان تے۔ حضرت ابو طالب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جس ٹائم تے ہن تسی ویکھو حضرت ابو طالب رضی اللہ تعالیٰ عنہ حضور معراج دی رات جدو گئے نے، نبی پاک علیہ السلام دی اس رات ایک بندے نال ملاقات ہوئی، حضور نے دیکھا وہ بندے دے 4 چفیرے آگے، 4 چفیرے آگے وچلے سن بندہ بیٹھے، آگ کچھ بھی نہیں آندی پئی، آگ کچھ بھی نہیں آندی پئی۔ حضور دی ذات نے فرمایا جبریل جی رب جلیل کی حکم ہے، فرمایا جبریل ایک کیڑا بندہ ہے جنہوں آگ بھی نہیں پوچھ دی پئی؟ عرض کیتی حضور اے تہاڈی امت دا حاتم تائی ہے، حضور حاتم تائی ہے
جیڑا بڑا سخی سی ان دی سخاوت دی وجہ تو اینوں دوزخ دی اگ نہیں پچھدی پئی جیڑا پہنچ گیا وہ بولے حضور اے حاتم تائی سی انہیں غریباں نو پالیا اس وجہ تو اندے تے آگ بھی اثر نہیں کر دی پئی نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں جیڑا غریباں نو پالے اندے تے آگ اثر نہیں کر دی تے تیڑا 25 سال در یتیم نو پالیا ہے وہ جہنم چ جاوے گا جیڑا ایک باری غریب نو کھانا کھواوے انہوں آگ کچھ نہیں آندی جن نے 25 سال در یتیم نو کھانا کھوایا ہے وہ جہنم چ جاوے گا نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں حضرت ابو طالب رضی اللہ تعالیٰ عنہ پھر دوسری روایت قرآن پاک دے وچوں دوسری آیت سورہ بنی اسرائیل 15واں سپارہ اللہ دا قرآن ارشاد فرماندا ہے وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَائِهِ بِالْوَسِيدِ وَقَلْبُهُ بَاسِطٌ ذِرَائِهِ بالوسید کہ انہاں دا کتا غار دے بوئے تے بیٹھا ہے اللہ فرماندا ہے کہ اس کتے نے جنت دے وچ جانا ہے قیامت والے امام فخر الدین راضی رحمت اللہ تعالی علیہ آپ نے آدھی کتاب جو لکھا ہے اللہ قیامت والے دن اس فرشتے نو انسانی شکل دے گا اس کتے نو اور او کتا جنت دے وچ جاوے گا نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں جو تہاڈا ذوق بنے تے بابے بلے شاہ تے پڑھ لئیے سبحان اللہ آؤ بابا بلے شاہ رحمت اللہ تعالی علیہ آپ فرما دے نے کتے نے کی آکھیا جدو وقت سلمینہ نے وٹا ماریا کتے نے آکھیا اللہ زبان دے ویا میں گل کراں تیرے ولیاں دے نال اللہ نے زبان دیتی کتے نے بول کے آکھیا نہ میں بھونکاں تے نہ میں ٹونکاں تے نہ میں شور مچاواں او شاید ولیاں تے سنگ لگ کے میں بھی جنت ٹر جاواں او شاید ولیاں تے سنگ لگ کے او میں بھی جنت ٹر جاواں نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں اس کتے نے جنت وچ جانا ہے ہن ویکھو او کتا جٹ ایک بوے غار دے بوے تے انہوں ملا آندا پہ جنت وچ جاوے گا میں کہا ملا سنتے صحیح دیکھتے صحیح جیڑا کتا صرف جٹ ایک بوے غار دے بوے تے انہوں آنا جنت وچ جاوے گا اور جن نے سوٹا لے کے 3 سال شیب ابی طالب دے بوے تے مصطفیٰ دی راکھی کیتی او جنت وچ نہیں جاوے گا جن نے 3 سال شیب ابی طالب دے بوے تے بہ کے مصطفیٰ دی راکھی کیتی ہے کافراں دے نال سینہ تان کے مقابلہ کیتا ہے وہ جنت وچ نہیں جاوے گا تیسری آیت قرآن پاک دے وچوں حضرت موسیٰ علیہ نبی علیہ السلام فرعون نے اعلان کر دیتا کسی ماندری کو انہوں نے پوچھا کہ میری حکومت کدو ختم ہوئے گی انہوں نے کہا تیری حکومت ادو ختم ہوئے گی ایک بچہ آوے گا جیڑا تینوں قتل کرے گا تیری حکومت ختم ہو جائے گی انہوں نے اپنے کرندے چھوڑ دیتے انہوں نے کہا بھائی چلے جاؤ جا کے ویکھو جیڑے گھر چ بچہ پیدا ہوئے انہوں اتھے مار دیو حضرت موسیٰ علیہ السلام دی والدہ آپ نے آسمان والے چہرہ کیتا یا اللہ پتر ہکوئے تے مانگا بڑھا ہے پتر ہکوئے تے مانگا بڑھا ہے اللہ کی کراں فرمایا ایویں کر اینو صندوق دے وچ بند چا کر اس دریا دے وچ روڑ دے جیڑا فرعون دے مال دے اگوں دی گزردا ہے اس دریا وچ روڑ دے تے موسیٰ دی حفاظت کرنا میں رب العالمین دا کام حضرت موسیٰ دی ماں نے پایا صندوق دے وچ تے آپ نو روڑ دیتا جدو گیا نا او چلدا چلدا صندوق تے آپ دی بہن پیچھے پیچھے جاندی پئی ہے آپ دی بہن پیچھے پیچھے جاندی پئی ہے ویکھیا تے جدوں آپ دعاواں منگدیاں پئیاں بھی یا اللہ اے جیڑا صندوق ہے نا فرعون دے مال دے کولے نہ جاوے کتے پیچھے کھلو جاویں بھرا نال گلاں تے کر لواں حضرت موسیٰ علیہ السلام دا او صندوق جدوں اوتھے لگا نا فرعون دے مال دے نال حضرت بی بی آسیہ سلام اللہ علیہا آپ نے جناب اس صندوق نو ویکھیا آپ نے فرمایا وہ فرعون آ صندوق ہے آکے دے وچ کی ہے آکے کھول کے ویکھ لینا ویکھیا تے وچ چوندے حضرت موسیٰ علیہ السلام تے چن وانگو چمکدا ہویا چہرہ آسیہ دی فرعون اگر تو اجازت دیویں تے اس بچے دی میں پرورش کراں گی اپنے کول پتر کو نہیں آپ پتر بنا لیتے فرعون نے آکھیا آسیہ ہے وہ بچہ نہ ہوئے جن نے میری بادشاہت ختم کرنی ہے آسیہ نے کہا نہیں تو کملہ ہو گئے وہ بچہ نہیں ہے حضرت آسیہ سلام اللہ علیہا آپ نے پکڑیا پکڑ کے سینے دے نال لایا حضرت موسیٰ علیہ السلام
اینج پکڑ کے حضرت بی بی آسیہ بیٹھیاں نے جی میں قرآن نکاری پکڑ دے سبحان اللہ آپ بیٹھیاں نے فرعون آیا انہوں نے آکھے آسیہ ایک باری مینوں دیکھ میں انہوں چوم لاں سبحان اللہ حضرت موسیٰ علیہ السلام نے پکڑیا نا فرعون نے تے موسیٰ علیہ السلام نے داڑھی دے وچ ہاتھ پایا تے وال سارے چھک چھڈے سبحان اللہ فرعون آندا پھڑ لے انہوں جلدی دے نال اے تے وہ بچہ ہے جڑا میری بادشاہت ختم کرے گا حضرت بی بی آسیہ سلام اللہ علیہ آپ نے فرمایا پھر کہ میں انہوں قتل کراں گا حضرت بی بی آسیہ سلام اللہ علیہ سینے تے ہاتھ رکھ کے سنی بھی ابو طالب کون ہے حضرت بی بی آسیہ سلام اللہ علیہ آپ نے فرمایا فرعون میں انہوں قتل نہیں کرن دینا قرۃ عینی للولد لا تقتلوہ ہو سبحان اللہ کہ میں انہوں قتل نہیں ہون دینا اے بچہ مینوں بڑا پیارا ہے اکھے او کیویں پیارا ہے اکھے اے بچہ میریاں اکھاں دی ٹھنڈک اس واسطے مینوں پیارا ہے میں انہوں قتل نہیں ہون دینا آؤ قرآن دا فیصلہ ہے کہ او بی بی آسیہ جنت دے وچ جاوے گی بابا جیڑی حضرت موسیٰ علیہ السلام دے نال پیار کرے او تے جاوے جنت دے وچ تے جن دے ویڑے چ مصطفیٰ نے 25 سال روٹی کھادی او جنت وچ نہیں جاوے گا نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ اگلی شان آپ دی سبحان اللہ اتنا سینہ ٹھردا پیا ہو بولے یہ گل دی سمجھ آندی پئی تے پھر تا ٹھیک ہے تے سمجھ نہیں آندی تے آپا موضوع اور کوئی لے لیں گے اور گیسٹ والا مواد میرے کول کوئی نہیں ہے میری دکان تے سودا ایویں دا ہے بابا جنوں چاہیدا ہے او لے لوے نہیں تے اور بڑے گاہک نے سبحان اللہ نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں حضرت سیدہ خدیجہ الکبریٰ کائنات دی ہر بی بی ان دے 3 وصف نے کتنے 3 وصف نے اس بی بی دے ایک بیٹی دوسری ماں تے تیسری بیوی 3 وصف نے ہر بی بی دے وچ تیری تے میری بیٹی دے وچ بھی 3 وصف نے حضور دی بیٹی دے وچ بھی 3 وصف نے سنن حاجی صاحب نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں اگر وہ بیٹی ہوئے تے باپ واسطے رحمت ہے حضور قبلہ پیر صاحب اگر او بیٹی ہوئے تے باپ واسطے رحمت ہے اور سیدہ کائنات اس باپ واسطے رحمت ہے جڑا آپ پوری کائنات واسطے رحمت بن کے آیا حضرت بی بی فاطمہ اس باپ واسطے رحمت ہے جڑا آپ پوری کائنات واسطے رحمت بن کے آیا نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں دوسری گل اگر او بھی بیٹی بیوی ہوئے تے پھر شوہر دا ادھا ایمان ہے شوہر دا ادھا ایمان ہے حضرت سیدہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ ویکھتے صحیح سینے تے ہاتھ رکھ کے سنی حضرت سیدہ کائنات ادھا ایمان ہوندے واسطے نے جڑا آپ کلے ایمان ہے ادھا ایمان ہوندے واسطے نے جڑا آپ کلے ایمان ہے نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں تیسری صفت او ماں ہوئے تے اولاد دی جنت ماں دے پیرا تھلے ویکھتے صحیح ہون سن بھئی سیدہ کائنات دے پیرا تھلے جنت کندی ہے سیدہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ دے پیرا تھلے جنت اونا شہزادیاں دی جڑے جنت دے آپ سردار نے اونا شہزادیاں دی جنت اس ماں دے پیرا تھلے جڑے آپ جنت دے شہزادے نے تے اس شہزادی دی جنت کندے پیرا تھلے جن دے پیرا تھلے اس شہزادی دی جنت اونوں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں اگلی صفت حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ حالے تک حضور دی شادی تا میں شروع کرنی ہے تے ابتدائی عمر خدیجہ دی حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جدو آخری ٹائم آیا حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی تے لجپال تے کریم آقا حضور دی ذات نے ارشاد میں سرکار فرمایا خدیجہ مانگ محمد کو کی منگنی ساری عمر کچھ نہیں منگئی آج مانگتے صحیح حضرت خدیجہ نے رو کے عرض کی تھی کملی والے آقا ساری زندگی تا دیندی رہی ہیں منگن دا چاچ ہی نہیں آیا ساری زندگی دیندی رہی ہیں آج منگن دا چاچ کوئی نہیں میرے کول حضور فرمایا خدیجہ پھر بھی مانگ لے عرض کی تھی حضور تسی مسجد جاؤ میں 5 سال دی بیٹی فاطمہ الزہرا اینو دس دیواں گے آ کے پوچھ لیا حضور دی ذات گئے مسجد وچ سرکار واپس آئے حضور نے پوچھا آ کے بیٹی کولوں سرکار فرمایا بیٹی فاطمہ جی ابا جان کی حکم ہے فرمایا تیری ماں نے کی آکھیا ہے تینوں
تیری ماں نے کی آکھے آکھے ابا جان اما جی آدھی تواڈے کول نے دو چادراں ایک ہے مزمل دی کالی چادر تے ایک ہے چٹی چادر مدثر دی تے جے ایک مینوں عنایت فرما دیو تے میرے مقدراں دا کی عالم ہوے گا حضور دی ذات دی اکھاں چوں آنسو آ گئے رب کعبہ دی قسم سرکار نے فرمایا اے بیٹی فاطمہ خدیجہ نے تے ایک چادر منگی محمد کولوں کاش محمد دے جسم دے چمڑے دا کفن مانگ لئی دی محمد دے دیندا فرمایا کاش محمد دے جسم دے چمڑے دا کفن مانگ لئی دی محمد او بھی دے دیندا پیشانہ محمد علیہ السلام دے پیارے غلاموں جن دے واسطے حضور نے فرمایا کہ میں اپنے جسم دا چمڑا بھی دے دیندا او خدیجہ الکبریٰ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ نو جدو حضور نے ان کر کے چادر لائی موٹے تو حضور فرمایا لو جی حضرت جبرائیل امین آ گئے آپ نے عرض کی حضور اللہ پہ فرماندا ہے بھئی میں انہوں سلام کردا سا آج کفن دواڈی چادر دا نہیں آوے گا میں جنت وچوں کفن گلاں گا فرمایا جنت وچوں کفن گلاں گا نبی رحمت علیہ السلام دے پیارے غلام حضور دے ٹوٹلی نکاح نے 11 تے سرکار دا 11واں نکاح حضور دا پہلا نکاح حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نال ہویا ہے حضرت خدیجہ الکبریٰ دے خزانے تے باقی 10 بیویاں حضور دیاں پلدیاں رہیاں نے لیکن سیدہ خدیجہ الکبریٰ نے ایک دن بھی اپنا حصہ نہیں لیا ایک دن بھی اپنا حصہ نہیں لیا نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے بڑی شان اپنو عطا فرمائی ہے وہ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ حضور نے فرمایا کہ اگر میرے چمڑے دا بھی تم منگدی کفن تے میں اپنا چمڑا بھی دے دیندا تینوں او حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ غار ہرا جڑے بندے حج کرن واسطے گئے نے انہاں نوں پتہ ہے بھی غار ہرا چ کیویں چھکے چھٹدے نے سبحان اللہ غار ہرا تے چڑھدیاں کڑیل نوجوان دے چھکے چھٹ جاندے سبحان اللہ حضرت خدیجہ الکبریٰ قربان جاواں او بی بی خدیجہ الکبریٰ اسلام قبول کیتا سرکار دی ذات گھر آندے نے حضور فرماندے نے خدیجہ میں اللہ دا آخر الزمان نبی ہاں حضرت خدیجہ آپ نیویں پا لیندیاں نے عرض کردیاں لاجپال تے کریم آقا تسی نام ہی دسو بسم اللہ بہو میں منی کھڑی ہوں سبحان اللہ میں منی کھڑی ہوں تسی اللہ دے آخر الزمان نبی جے سوار دا دن سی پیشی دی نماز دا ٹائم سی سیدہ خدیجہ الکبریٰ نے اسلام قبول کیتا پہلی نماز مصطفیٰ دے نال رل کے پڑھی سبحان اللہ سمجھ نہیں میں نو لگدا میں سمجھاندا نہیں پیا حضرت سیدہ خدیجہ الکبریٰ سوار دا دن پیشی دی نماز دا ٹائم پہلی نماز اسلام دی سیدہ خدیجہ الکبریٰ نے مصطفیٰ دے نال رل کے پڑھی اور اسلام دی پہلی و واحد بیوی کائنات دے وچ کوئی عورت ایسی نہیں کوئی مرد ایسا نہیں جن نے حضور دے آکھن تو بغیر کلمہ پڑھیا ہوئے سوائے سیدہ خدیجہ الکبریٰ دے جن نے حضور دے آکھن تو بغیر کلمہ پڑھیا انہوں خدیجہ الکبریٰ حضور دے آکھن تو بغیر حضرت سیدہ خدیجہ الکبریٰ نے کلمہ پڑھیا ہے حضور غار ہرا دے وچ جاندے سی نا سیدہ خدیجہ الکبریٰ ایک دن دی چھٹی دوسرے دن ستواں والا پانی بنا کے لے کے جاندیاں سی مصطفیٰ نو پانی بنا کے دیون واسطے جاندیاں سی ایک دن جبرائیل امین آ گیا جبریل نے آ کے آکھیا یا رسول اللہ میں حاضر ہویا اللہ فرما رہا ہے دواڈی گھر والی تے سلام ہوے سبحان اللہ دواڈی گھر والی تے سلام ہوے بابا تینوں تے مینوں اگر سلام آ جاوے نا عمران خان دا تے اسی جے پاٹے نہ تے پاٹن دے ضرور نیڑے ضرور ہو جا سبحان اللہ بھائی عمران خان دا سلام مینوں آ گیا میں ایڈا چودھری ہاں سبحان اللہ عمران خان بڑی دور دی گل کسی ایم این اے وزیر اعظم کسی ہور دا فون آ جاوے نا وڈے بندے دا اسی آکھنا ساڈے ورگا بندہ کائنات دے وچ کوئی نہیں ہے حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ کیا شان ہے آپ دی حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ جناب غار دے وچ وڑیاں نے حضور چہرے والے ویندے نے تے سرکار مسکرا پیندے نے سبحان اللہ حضور چہرہ تھلے کر لیندے نے پھر مسکرا پیندے نے پھر چہرہ تھلے کردے نے پھر مسکرا پیندے نے سیدہ نے عرض کیتی حضور آج رنگ بڑا وکھرا ہے اگے کدی نہیں مسکرائے دے آج کیوں مسکراندے پے سبحان اللہ آج کیوں اتنا مسکراندے پے جے سرکار دی ذات نے ارشاد فرمایا خدیجہ ہنے میرے کول جبریل آیا ہے اونے آ کے عرض کیتی حضور میں اللہ دا سلام دے آیا کھڑا خدیجہ نو سبحان اللہ اے جن سمجھ آئی ہو بولے سبحان اللہ میں اللہ دا سلام دے آیا کھڑا خدیجہ نو حضرت بی بی خدیجہ الکبریٰ آپ اٹھیاں تے ہس پیاں آپ نے عرض کیتی لاجپال تے کریم آقا میں کڈے مقدرہ والی ہاں حضور نے فرمایا خدیجہ ہو کیویں سبحان اللہ خدیجہ ہو کیویں عرض کیتی لاجپال تے کریم آقا
دوانو سلام گلے اللہ نے تے لے کے آیا جبریل میں مقدرہ علیہ مینو اللہ دا حبیب سلام دیندہ پہ مینو وہ سلام اللہ دا حبیب دیندہ پہ جنہوں اللہ دے سلام مصطفیٰ دے انہوں خدیجہ الکبریٰ اور نبی رحمت علیہ السلام دے پیارے غلامو اس موضوع تے ٹرے رہتے اندے تے ٹرے رہا سیدہ دی شان تے پوری رات پورا دن میں لگا روانا تے ختم نہیں ہو منا حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ جس ٹائم تے حضور دے نال شادی ہوئی حضرت سیدہ خدیجہ الکبریٰ حضور دیاں 3 پھپھیاں نے کتنیاں 3 پھپھیاں نے نا یاد کر لیا حضرت ام حکیم بیضہ سارے تو بڑی پھپھی دا نا حضرت ام حکیم بیضہ جو کہ مولویوں نے نامہ دا بھی کوئی نہیں پتا حضرت ام حکیم بیضہ پہلی پھپھی دا نا دوسری دا نا حضرت صفیہ تیسری دا نا حضرت عاتقہ یہ سارے تو نکی پھپھی ہے حضرت بی بی عاتقہ نے ایک دن آدھے شوہر نو آکھیا بھئی اگر تسی اجازت دیو تے میں جاوانا آج آدھے بھتیجے نو مل لاما حضور دی کڑیل جوانی دی عمر 25 سال دی عمر ہے حضرت بی بی عاتقہ آئیاں تے باپ نو ملیاں نا تے حضور اٹھ پہ سرکار نے اٹھ کے تے پھپھی دے گوڑیاں نو ہاتھ لایا دس دیتا کہ اگر پھپھی آ جاوے تے عزت کرے آجے حضور نے گوڑیاں نو ہاتھ لایا حضرت بی بی عاتقہ نے متھے تے بوسہ دیتا فرمایا جی محمد تو حضرت بی بی عاتقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا ابا جان اپنا بھتیجہ جوان نہیں ہو گیا آکے ہو گیا جوان آکے پھر اندھی شادی کر دئیے آکے پتر میرے کول اتنے اخراجات کوئی نہیں ہے حضرت بی بی عاتقہ سلام اللہ علیہ آپ نے فرمایا میری ایک سہیلی ہے جن دا نام خدیجہ ہے جن دا نام خدیجہ ہے باپا ہر کسی دا نکاح ہوندہ ہے پہلے سنتا صحیح کئی ملہوں نے جڑے آندے نے حضور دی اے بی بی نو پہلے طلاق ہوئی ہوئی حضرت خدیجہ الکبریٰ اس گال تے میرے تے فتوے لگنے جے اور میں آخری گال تک ذمہ دار ہاں اگر کوئی بندہ اس گال نو جھوٹی ثابت کر دے میں سر لوا دے مانگا گال ہوندی پیڑ دے وچ میدان دے وچ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ نے سن خدیجہ دے معنی نے 2 خدیج تے خدیجہ اینا لفظاں دا معنی ہے جیڑا بچہ ولادت تو پہلے جم پوے کی معنی ہے ایک گل میں یاد کرانی ہے جیڑا بچہ ٹائم تو پہلے جم پوے انہوں آنے نے خدیج حضرت بی بی خدیجہ الکبریٰ کائنات دے وچ 3 بندے ایسے نے جیڑے ٹائم تو پہلے جمے نے پہلے حضرت عیسیٰ علیہ السلام 6 مہینے بعد حضرت عیسیٰ علیہ السلام جام پیسی دوسرے حضرت امام حسین 6 مہینے بعد حضرت امام حسین میں جام پیسی تیسری حضرت بی بی خدیجہ الکبریٰ تے 6 مہینے بعد جمن دا پتہ وجہ کی سی حضرت بی بی خدیجہ الکبریٰ جدو بال 6 مہینے دا ماں دے پیٹ وچ ہو جاوے ادو نالی دے ذریعے بچے نو والدہ دے خون دی خوراک ملدی ہے سمجھ نہیں ہے سمجھ آئی ہو بولے والدہ دے پیٹ دے وچ ایک نالی ہوندی ہے جن دے ذریعے دے نال والدہ دا خون بچے نو خوراک دے طور تے ملدا ہے حضرت بی بی خدیجہ الکبریٰ دی جدو عمر ہوئی 6 مہینے جدو عمر ہوئی 6 مہینے حضرت بی بی خدیجہ الکبریٰ آپ دی ولادت با سعادت ہو گئی اللہ نے چاہیا کہ اے فاطمہ دی ماں بننی ہے مصطفیٰ دی بیوی بننی ہے کسے پلیت دا خون دی خوراک نہ بنے سمجھ آئی ہو بولے سبحان اللہ بندی نہیں سی نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں اللہ چاہیا فاطمہ دی ماں بننی ہے مصطفیٰ دی بیوی بننی ہے کسے حرام دا خون دے اندر نہ جاگے حضرت بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ولادت با سعادت ہوئی اس تو بعد کئی ملہ آدھے نے حضرت بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح ہویا سی سن قرآن دا فیصلہ اللہ دا قرآن ارشاد فرماندا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ دا قرآن ارشاد فرماندا ہے آج گفتگو علمی سی میں سور نہیں لا سکیا تہاڈا ذوق پورا نہیں کر سکیا اندے تے سور لگنی نہیں سی حضرت بی بی خدیجہ الکبریٰ اللہ دا قرآن ارشاد فرماندا ہے کہ میں اہل بیت نو پاک کر دیتا ہے اہل بیت دے وچ حضور دیاں بیویاں بھی آندیاں نے حضور دی اولاد بھی آندی حضور دی گھر والے بھی آندے نے حضور دے دار والے بھی آندے نے اہل بیت دے وچ نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں اللہ فرماتا ہے میں ساریاں نو پاک کر دیتا ہے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی ماں ایک گل ہن اپنے آپ سوچ لیا جے گھر جا کے جن دے وچوں ایڈی پاک بیٹی پیدا ہوئے اوندا نکاح کسے حرام نال ہو سکدا ہے اے فیصلہ تہاڈے تے
میرے تے نہیں سبحان اللہ ایک گھر جا کے آپے سوچ لیا جے جن دے وچوں ایڈی پاک بیٹی جمے سبحان اللہ جن دے وچوں ایڈی پاک بیٹی جمے اس ماں دے اندر کسے حرام دا نطفہ بھلا ٹھہر سکتا ہے سبحان اللہ نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نال حضور دا نکاح ہویا حضرت بی بی عاتکہ گئیاں حضرت سیدہ خدیجہ کول تے اس ٹائم تے رواج یہ ہوندا سی بے تجارت والا مال جنوں دتا جاندا سی نا اون دے کول پہلے انٹرویو لیا جاندا سی پہلے اون دے کول پتہ کیتا جاندا سی سارا حضرت بی بی خدیجہ الکبریٰ آپ دے کول حضرت بی بی عاتکہ آئیاں آپ نے پوچھا آپ دی نوکرانی آئی تے انہیں پوچھا سبحان اللہ آپ دی نوکرانی آئی تے انہیں پوچھا انہیں آکھیا جی کنوں ملنا ہے کہ میں خدیجہ نو ملنا ہے آکھے ہاشمی ہیں تے مطلبیاں وہ نوکرانی گئی پیچھا انہیں جا کے آکھیا جی ایک آئیے مطلبی عورت ہاشمی خاندان دے نال تعلق رکھن والی تے سونی بڑی ہے آندی میں خدیجہ نو ملنا ہے سبحان اللہ میں پلال ہے حضرت بی بی عاتکہ آئیاں نا تے حضرت بی بی خدیجہ الکبریٰ آپ کی سہیلی سی آپ اٹھ کے ملیاں آپ نے فرمایا خدیجہ میں سنیا ہے سویرے تیرا مال جانا ہے تجارت واسطے تے تم اگر 2 اٹھاں دا مال میرے بھتیجے نو دے دے میں اون دی نفع دے نال اون دی شادی کر دیواں گی سبحان اللہ حضرت بی بی خدیجہ الکبریٰ ان مصطفیٰ دی شادی ہون لگی ہے سبحان اللہ حضرت بی بی خدیجہ الکبریٰ آپ نے فرمایا عاتکہ انج نہیں میں پہلے انہوں ویکھاں گی انہوں پسند کراں گی تے پھر مال دیواں گی سبحان اللہ حضرت بی بی عاتکہ گئیاں آپ نے جا کے مصطفیٰ نو تیار کیتا سویر ہوئی نا تے حضرت حضور علیہ السلام آئے حضرت خدیجہ دے بوئے تے حضرت خدیجہ نے اتا چڑھ کے بنیرے دے وچ اتوں دی روشن دان رکھے ہوندے نے بنیریاں دے وچ کسے نے اتوں دی چڑھ کے آپ نے ویکھیا نا تے ویندیاں رہ گئیاں تے آندیاں لگ گئی چوٹ محبت والی سبحان اللہ لگ گئی چوٹ محبت والی تے عشق نشے وچ آیا رہی تن من دی خبر نہ کوئی ایسا عشق نے تیر چلایا آپ فرماندیاں نے بس عاتکہ پیچھا چلی جا مینوں قبول ہے سبحان اللہ پیچھا چلی جا مینوں قبول ہے حضرت بی بی عاتکہ آپ پیچھا گئیاں نے آپ گئیاں دوسرے دن مصطفیٰ آئے آپ نے آدھا غلام جیڑا میسرہ سی انہوں حکم دیتا فرمایا میسرہ جیڑی میری اٹھنی نا نور دی سبحان اللہ جیڑی میری اٹھنی ہے نور دی ان دے اتے نمے کپڑے پواچا سونے دا لباس پواچا جیڑی میری نمی چادر پئی ہے او کروڑا درہماں دی اس چادر نو چال ہے جدوں اے اٹھ دا اے قافلہ لے کے مکے دی حدود چ باہر نکل جاون اوتھے جا کے ایک جگہ تے روک دیویں روک کے او چادر مصطفیٰ دے اتے چا دیویں سبحان اللہ چادر مصطفیٰ دے اتے چا دیویں اس اٹھنی دے اتے سوار چکرامی تے ابو جال تے ابو لہب نو دس دیویں کہ آج تو بعد قافلے دا سردار آئے جڑا ان دی سرداری نہیں مننے گا ساڈا اون دے نال کوئی تعلق نہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حضرت میسرہ آپ جناب نا نبی پاک علیہ السلام نے لے کے چلے گئے مکے تو باہر جا کے ایک وادی دے وچ رکے اوتھے جا کے فرمایا بھئی ایتھے رک جاؤ او چادر مصطفیٰ دے اوتے دتی چادر دے کے اس اٹھ دے اوتے پوایا سرکار دا اٹھ اگے اگے ٹردا جا رہا ہے تے اودوں دا رواج ایسی جیڑا اٹھ پہ جاندا ہے اونوں چھری پھیر کے کھا لیندے نے جیڑا اوندا مالک ہوندا ہے اونوں قافلے چوں باہر کٹ دیندے نے آندے تو تا نصیبہ سڑیا ہے نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں کٹ دیندے نے اٹھ دے وچ اون دے وچ قافلے دے پار 25 منزلہ نے 25 منزلہ جیڑیاں حضور نے مکے تو لے کے ملک شام تک طے کیتیاں نے اور 25,000 انعام ملیا ہے اے ہکو منزل میں پڑھنی بس ٹائم ختم ہو گیا ہے حضرت بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ حضرت میسرہ آپ جلدے ہوئے گئے جناب آپ نے پہلے ویکھیا 2 اٹھ سارے تو پیچھے او اٹھ 2 میں بہ گئے سبحان اللہ اٹھ 2 میں بہ گئے مصطفیٰ دی سواری اگے اگے ہے ایک اٹھ نے دوسرے نو آکھیا یار آپاں پیچھا رہ گئے ہیں تے مصطفیٰ آگاں چلا گیا کریے کی سبحان اللہ اور کریے کی دوے نے آکھیا آپاں بہ جانے ہیں مصطفیٰ آسی تے آپاں چلے جا سائے سبحان اللہ وہ بولے انہیں آکھیا بابا چھری پھیر کے کھا جاؤں گے انہیں آکھیا اور رحمت اللہ العالمین نے چھری نہیں پھیرن دینا آئے ہوتے دشمنہ نو سینے نہ لا کے آندھائے آجا سبحان اللہ نبی رحمت علیہ السلام دے پیارے غلاموں اٹھ بہ گئے میسرہ بھجدا بھجدا آیا مصطفیٰ کو تے ابو جہل آندا ویکھے ہے میں آکھیا سی نا اینو سردار نہ بناؤ آ بہ گئے نے ہونے انہاں نوں چھری پھیر کے کھاؤ میسرہ نے آکھیا جنی دیر سردار فیصلہ نہ کیتا ہے زبانی ہون گے سبحان اللہ سردار فیصلہ نہ کیتا ہے زبانی ہون گے بس اتنی گل کرنی سی حضرت سیدہ خدیجہ الکبریٰ دا غلام میسرہ
انہیں جناب مصطفیٰ کو لا کے عرض کی تھی حضور اٹھ بہ گئے نے سرکار نے آدھی سواری دا رخ پھیریا سبحان اللہ سرکار نے سواری دا رخ پھیریا حضور فرمایا بھائی تسی بیٹھے کیوں جے عرض کی تھی حضور ساتھوں تہاڈی جدائی برداشت نہیں ہوئی ساتھوں تہاڈی جدائی برداشت نہیں ہوئی اسی سمجھا بھی اسی پہ جانے ہیں مصطفیٰ کے اٹھا کے لے جاوے گا حضور فرمایا ہن چاہتے کیجے کہ حضور اپنا رحمت والا ہاتھ ساڈے متھے تے رکھو اسی اٹھ کے حلیمہ دی ڈاچی نالوں تیز ہو جاواں گے تے پھر میں کیوں نہ آکھاں گولڑے دے تاجدار نے کمال کر دیتی بسم اللہ او میٹھا مدنی او نانو سلام او جنہ ڈٹھا مدنی بسم اللہ میٹھا مدنی او نانو سلام او جنہ ڈٹھا مدنی اٹھ جناب اٹھے اٹھ کے اگے اگے ٹور پہ میں نے کاپی پینسل چاہی تے لکھ لیا آکھے بی بی 1000 ہو گئی سبحان اللہ اگے اٹھ باندھے سی تے انہاں نے چھری پھیر کے کھاندے ساتھ جن نے اٹھا لیا انہاں دی رفتار اگے تو بھی ود گئی سبحان اللہ اچانک میسرا نے ویکھیا تے آسماناں تے بدلاں دا ایک ٹکڑا ہے او جناب ٹریا جاندا بدلاں دا ٹکڑا ٹریا جاندا نا جس ٹائم آسماناں تے میسرا نے ویکھیا مصطفیٰ تے چھاں کیتی جاندا میسرا آکھیا بی بی بدلاں دے ٹکڑے اندے تے چھاں کردے نہیں پھر رحمت علیہ السلام دے پیارے غلاموں اگر زندگی نے وفا کیتی تے اتھوں اگا پھر اگلے جمعے صحیح اللہ پاک عمل دی توفیق عطا فرماوے اپنے پیارے محبوب علیہ السلام دی غلامی چ مرنا اور جینا نصیب فرماوے اللہ پاک سب نو اپنے پیارے محبوب علیہ السلام دے روزان ودی بعد حاضری نصیب فرماوے آمین وما توفیق الا باللہ وما علیہ الا البلاغ ایک چھوٹا جا اعلان